امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت ایک کوئی چھپی ہوئی گل نہیں کہ اچانک اے واقعہ رونما ہو گیا۔ امام حسین دی شہادت اس وقت دی ظاہر ہے جدو امام حسین دنیا اتے آئے نے، آپ پیدا ہوئے نے تے آپ نو نبیان دے تاجدار نے اپنی گود اندر اٹھایا، چاہ کے تے فرمایا کائنات والے ہو سن لو، میرا اے بیٹا جس نو آج میں چمدہ پیاں، جس نو میں بوسے دینا پیاں، کل جدو میرے دین اتے اوکھا ویلا آوے گا، میرا اے سونا لال میرے دین نو سہارا عطا کر دے گا۔ اور میرے آقا کریم امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ساری زندگی، اور سیدہ زہرہ نے بھی ساری زندگی، مولا علی نے بھی ساری زندگی کدی اے دعا نہیں کی تھی کہ مولا حسین سن بڑا پیارا ہے، حسین کو امتحان نہ لوی، حسین نو بچا لے۔ جدوں بھی دعا کیتی ہے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے نے تے عرض کیتا ہے اللہم اعط الحسین صبرا و اجرا، اے میرے مولا حسین نو اسی تیاریاں بڑیاں کروائیاں نے، اسی یہ نہ کہندے کہ ادھے کو امتحان نہ لوی، مولا امتحان سارے لمبا جاوی، حسین کامیاب ہو کے دکھائے گا، بس اے دعا کر دیا مولا حسین نو صبر بھی عطا کری تے صبر تے اجر بھی عطا فرما دے گا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ اہل بیت دے افراد دے وچوں ایک نمایاں فرد نے جنہ دے بارے اندر اللہ کریم نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے کریم خالق نے فرمایا اے میرے نبی دے گھر والے ہو، اے میرے نبی دے گھر اندر عزتاں دے نال پیدا ہونے والے ہو، رب دا ارادہ ہے اللہ تعالیٰ نے اس گل نو طے کر لیا ہے ہر قسم دی ناپاکی نہ، ہر قسم دے عیب نہ نبی دی آل تو دور کر دیواں گا، وَيُطَہِّرَکُمْ تَطْہِیرًا، اور تانوں انج پاک کر دیواں گا جویں پاک کرنے دا حق ہوندا ہے۔ آئیے دوستان گرامی قدر گل نو ذرا توجہ نہ سننا ہے، اللہ تعالیٰ دا گھر ایک پاسے بیت اللہ جس نو آکھیا جاندا ہے، ایک پاسے رب دا گھر ہے، دوجے پاسے نبی دا گھر ہے۔ میں موازنہ مقابلہ نہ کرنا پیا، میں رب دے فضل دی گل کرنا پیا کہ اللہ نے اپنے نبی دے گھر تے کیڑا کرم کیتا ہے۔ جدوں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنایا جس نو بیت اللہ آکھیا جاندا ہے، جس نو خانہ کعبہ سی آکھدے آ، جدوں اونوں پاک کرن دی واری آئی ہے، جدوں اس نو صاف کرن دی واری آئی ہے، اللہ تعالیٰ نے دو نبیاں دی ڈیوٹی لائی ہے، حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام، انہاں دی ذمہ داری لائی ہے۔ اللہ دے قرآن اندر اس واقعے دا ذکر موجود ہے، رب نے ارشاد فرمایا وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلْعَاكِفِينَ، کہ اللہ تعالیٰ نے اپنے دو نبیاں دی ڈیوٹی لائی ہے کہ جڑے طواف کرنے واسطے آندے نے، جڑے اعتکاف کرنے واسطے آندے نے، رکوع تے سجدے کرنے واسطے جڑے خانہ کعبہ دے اندر آن گے، انہاں واسطے رب دا گھر اللہ دے نبی ابراہیم بھی پاک کرن گے، صاف کرن گے، اللہ دے نبی اسماعیل بھی پاک تے صاف کرن گے۔ گل میں دسنا چاہنا رب نے جدوں اپنے گھر نو پاک کروایا، خانہ کعبہ نو پاک کروایا، نبیوں کو پاک کروایا، لیکن جدوں نبی دے گھر دی واری آئی ہے، اہل بیت نبوت دی واری آئی ہے، رب نے فرمایا میں اپنا گھر نبیوں کو صاف پیا کروانا، لیکن سونے محمد کا گھر رب نے آپ پاک کر چھڈیا ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق۔
नारा हैदरी हुसैनियत जिंदाबाद हुसैनियत जिंदाबाद हुसैनियत। फरमाया वायो ताहिरा गुम ततहीरा, ए नबी दे घर वाले रब दा इरादा है और तुसां ते मैं किसे कम दा इरादा करिए, हो सकता है असी इरादा करके भी तोड़ ना चाड़ सकीए, लेकिन रब जिस कम दा इरादा कर लेंदा है फिर कायनात दी कोई शै उन्हें रोक नहीं सकती। अल्लाह उस काम नूं पूरा करन ते काबिल होंदा है। इहदे तो पता चलिया रब ने नबी दी आल नूं पाक करन दा इरादा कीता है ते पाक करके रख छड़िया है। अज अगर कोई बंदा ये कहंदा है कि मैं नबी दी आल दा जिक्र ना करदा, मैं हुजूर दे अहले बैत दा जिक्र ना करदा, ते ये मेरी अपनी मर्जी है। कुरान कहंदा ना ना ये तेरी मर्जी नहीं, ये ते रब दा फैसला है। जेड़ा ना पाक होवेगा, जिदे अंदर पलीती ते बुग़्ज़ होवेगा, जिदे अंदर मुनाफिकत होवेगी, और नबी दे आल दे नेड़े आ ही नहीं सकदा, क्योंकि रब ने दूर कर छड़िया है। नबी दी आल दा जिक्र ओदियां लबां ते आवेगा जिसदा तन भी पाक होवेगा, जिसदा मन भी पाक होवेगा। ये नबी दी आल दा जिक्र है। हजूर दे सहाबा ने सानू दस्सिया है। अगर सारियां हदीसां उठा के वेख लो, खुदा दे कसम है अल्लाह दे सोने नबी दी आल दियां गल्लां सहाबा दियां दसियां होईयां ने। कुरान दी आयतां पढ़ के वेख लो, उन्हां दे रावी भी मेरे नबी दे सहाबा ने, जिन्हां ने अपने नबी दी उम्मत तक कुरान दियां आयतां पहुंचाईयां ने, और हजूर दियां हदीसां रिवायत करने वाले, उम्मत तक पहुंचाने वाले ये भी मेरे आका दे सहाबा ने। अज लोग बकवास करते हैं जी सहाबा ने आल दा अदब नहीं कीता। सहाबा नो ते आल नो आपस अंदर दो फरीक बना के लोग पेश करते हैं जी, सहाबा एक पासे आल एक पासे। मैं आख्या ना ना, अगर गौर करके देखेगा, अगर अखा खोल के देखेगा, नबी दी आल सहाबा का एहतराम करते नजर आएंगे, और नबी दे सहाबा हजूर दी औलाद का हया करते नजर आएंगे। हजरत सैयदना हुज़ैफा बिन यमान रज़ी अल्लाह तआला अन्हु मेरे सोने करीम आका दे सहाबी ने, आप कहंदे ने मेरी मां ने मैनू भेजिया, जा कमली वाले दे कोल आमिना दे लाल दी बारगाह दे अंदर जा, जाके अपने वास्ते भी दुआ करवा के आ, मेरे वास्ते भी दुआ करवा के आ। अज लोग कहंदे ने जी अल्लाह सुनदा है। मैं आख्या हाँ हाँ अल्लाह सारियां दे सुनदा है, लेकिन अल्लाह ताला दे जेड़े प्यारे हुंदे ने, जिन्हां दा ताल्लुक रब नाल जितना ज्यादा होंदा है, उन्हां दियां अल्लाह ताला ज्यादा गल्लां कबूल करदा है। अल्लाह उन्हां दियां दुआवां नूं रद्द नहीं करदा। नबी दे सहाबी दी मां सहाबी औरत अपना पुत्र सहाबी हजूर दी बारगाह दे अंदर भेजिया और हुक्म देता है जा मेरा पुत्रा हजूर दी बारगाह दे अंदर जा, जाके सरकार नूं अर्ज कर दे मैनू मेरी अम्मी ने भेजे आए, मेरी मां ने रवाना कीता है, दुआ करवानी है। अल्लाह साडे दीन अंदर भी खैर अता फरमावे, साडी दुनिया अंदर भी खैर अता फरमावे। अल्लाह ताला सन हर किस्म दे शर तो महफूज रखे। जदों सोने नबी दा सहाबी हजरत हुज़ैफा बिन यमान सरकार दी बारगाह दे अंदर गए ने, हजूर ने बुक्कल मारी हुई है, हजरत हुज़ैफा बिन यमान सरकार को दुआ करवाई है। आप बयान कर दे ने मैं दुआ करवा के जदों वापस आने लगा, हजूर दी बुक्कल विच इंज लगदा है किसी शय ने हरकत की है, इंज लगदा है बुक्कल अंदर कोई शय सरकार ने लुकाई हुई है। मैं हाथ जोड़ के अर्ज कीता कमली वाले साइया दसो ते सैयद दी बुक्कल अंदर केड़ी शय मौजूद है, तुहाडी चादर दे अंदर केड़ी शय मौजूद है। मेरे पाक नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने अपनी चादर नूं हटाया, अपनी बुक्कल नूं हटाया। हजरत हुज़ैफा बिन यमान कहंदे ने मैं वेखिया कि ये सज्जे पासे सरकार ने अपने बगल दे नाल अपने सीने दे नाल इमामे हसन नूं लाया होया है, खब्बे पासे इमामे हुसैन नूं लाया होया है। और मेरे आका करीम ने अपने दोवां शहजादियां नूं अपने जिस्म दे नाल चमटाया होया है। मेरे आका ने जिहड़ी दुआ मंगी है हजरत हुज़ैफा बिन यमान ने हजूर दी उम्मत तक वो दुआ पहुंचाई है। वो दुआ केड़ी है? मेरे करीम आका ने अल्लाह दी बारगाह दे अंदर दुआ वास्ते हाथ उठाए ने ते अर्ज कीता है अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा फअहिब्बहुमा व अहिब्ब मन युहिब्बुहुमा। ऐ मेरे मौला
پیغمبر تیرے سامنے دعا پیا کردا ہے کہ میں حسن حسین نال پیار کردا، مولا تو بھی نال پیار فرما دے۔ میں حسن حسین دے نال پیار کردا، مولا تو بھی انہاں نوں اپنا پیارا بنا لے۔ اور اس تو اگلی دعا ساڈے واسطے، بعد چان والے واسطے، قیامت تک دی ساری امت واسطے اے دعا کے لیے اللہ دے نبی 1500 سال پہلے بعد چان والے واسطے دعائیں منگ کے گئے نے۔ اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما، اے میرے مولا میں حسن حسین نال پیار کردا، تو بھی نال پیار کر دے، اور قیامت تک جیڑا میرے حسن نال پیار کرے، جیڑا میرے حسین نال پیار کرے، مولا تو اس بندے نو اپنا پیارا بنا لے۔ سبحان اللہ۔ آج ساری دنیا یہ خواہش کرتی ہے کہ رب دے پیارے بن جائیے، کوشش کرتے ہیں کہ نہ کر دے، اللہ دے پیارے بن جائیے، تے او دا نسخہ رب دے یاد نے عطا فرما دیتا ہے۔ دوستان گرامی قدر نبی دی آل، نبی دے دین کو بچان والے، اپنے آقا دے دین تے سب کچھ قربان کرنے والے نے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک اندر موجود نے۔ میرے امام دی بارگاہ دے اندر لوگ آندے نے، آ کے ہاتھ بھی چومدے نے، امام حسین نال پیار کردے نے۔ نبی دا دوترا نہیں ہویا جنہ میرے آقا امام حسین نو نبی دے کندھیاں تے چڑھیا ویکھیا ہویا ہے۔ مسلمان بھائیو، جنہ میرے آقا کریم دی گود اندر حسین نو کھیڈدیاں ویکھیا ہے، جنہ سرکار دی حالت ویکھی ہے، کملی والے رب دے یار آپ سجدے اندر بیٹھے نے، امام حسین کنڈ تے سوار ہو جاندے نے، میرے آقا سجدہ لمبا کر دیندے نے۔ اے پتہ ہے حسین دا کتنا ادب کر دے آن گے۔ امام علی مقام دی بارگاہ دے اندر کوفے وچوں خط آنے لگ پئے، اے حسین یزید تخت تے قابل ہو گیا، یزید اس قابل نہیں کہ مصطفیٰ دے مسلح دا وارث بنایا جائے، او بد کردار ہے، او فاسق ہے، او فاجر ہے۔ اے حسین تساں نبی دے دوترے ہو، تسی آ جاؤ، آ کے ساڈی امامت کرو، آ کے ساڈی قیادت کرو، ساڈے سردار بن جاؤ۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صحابہ کرام دا مشورہ کیتا ہے۔ صحابہ نے آکھیا ہے اے نبی دے نواسے اسی دنوں اپنے تو جدا کیویں کر سکدے ہاں؟ اے کوفے والے بڑے بے وفا ہوندے نے، انہاں تواڈے والد گرامی حضرت علی المرتضیٰ نو بلایا، بلا کے تے آپ نے بے وفائی کیتی ہے، آپ نے شہید کروا دیتا ہے۔ انہاں تہاڈے بھائی حضرت امام حسن نال بے وفائی کیتی ہے، انہاں نو پریشان کیتی رکھیا، انہاں دی شہادت اندر بھی انہاں نے اپنا بڑا کردار ادا کیتا ہے، انہاں نال دشمنی کیتی ہے۔ اے نبی دے نواسے اساں نوں عرض پہ کر دیاں تو سا مدینہ چھڈ کے نہ جاؤ، لیکن میرے بھائی امام علی مقام امام حسین دی بارگاہ دے اندر کچھ خط ایسے آئے نے جنہ اندر آکھیا گیا ہے اے حسین تساں نبی دے پوترے ہو، تساں نبی دے نواسے ہو، اج اسی نو پکار دے پیاں، اج اسی نو بلاندے پیاں، ہن اگر تساں ساڈے کول نہ آئے اسی قیامت والے دے تواڈے نانا دی بارگاہ دے اندر آکھاں گے اسی تے بلاندے رہے ہاں، پر تہاڈا پوترا ساڈا امام بن واسطے نہیں آیا، اسی تے تانوں بار بار پکار دے رہے ہیں۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں انہاں گلاں نو سنیا آپ نے صحابہ نو فرمایا میں نے لگدا ہے ہن میرے نانے دے دین نو میری لوڑ پہ گئی ہے، حسین نو لگدا پیا ہے ہن میرے نانے دیاں حدیثاں سچیاں ہون دا ویلا آ گیا ہے۔ اے میرے نانا دیاں زلفاں دا دیدار کرن والے ہو، میرے آقا دین لے کے آئے نے اور اے دین حسین بچان جاوے گا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ مدینہ پاک اندر رات دیاں تنہائیاں اندر میرے نبی دا نواسا اپنے آقا دے روزے پاک تے گئے نے اور اپنی چھوٹی چھوٹی مستورات رو بھی نال لے کے گئے نے۔ اہل بیت دی خواتین اپنے نانا جان دے روزے تے گئیاں نے اور جا کے رو رو کے کہنیاں نے نانا تیرے
کرم کے خزینے کی خیر ہو، ہم جا رہے ہیں تیرے مدینے کی خیر ہو۔ امام علی مقام امام حسین دی چھوٹی صاحبزادی حضرت سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ بار بار اپنے نانا جان دے روزہ مبارک دیاں جالیاں دے نال لپٹ لپٹ کے رونیاں پیاں نے، پکڑ کے جالی روزے والی تے کر دی عرض سکینہ کملی والیا چھٹ چلے آئے تیرا سونا شہر مدینہ۔ اور مدینے دی جدائی ویکھنی ہوے اللہ دی قسم جدوں حاجی مدینہ ویندے نے حج کرن تو بعد جدوں واپسی دا ویلا آندا ہے چٹیاں داڑیاں والے بابے ڈھائی مار کے روندے پے ہوندے نے، سونیا تساں بلایا ہے ہن جدائی دا ویلا آ گیا ہے۔ امام حسین تے اونے جنہاں دا بچپن مدینے اندر گزرے آئے، امام حسین تے اونے جنہاں دی جوانی مدینے اندر گزری ہے۔ امام علی مقام اپنے نانا جان دے روزے تے گئے نے، اپنے نانا جان کو اجازت لین واسطے جا رہے نے، دعاواں لین واسطے جا رہے نے۔ اس واسطے سائن چشتی بولے آتے فرمایا گلی گلی مدینے دی چیخ اٹھی، گلی گلی مدینے دی چیخ اٹھی، جدوں کربل دا شاہ سوار چلیا، گلی گلی مدینے دی چیخ اٹھی، اور جدوں کربل دا شاہ سوار چلیا، نبی دے موڈیاں تے کھیڈن والا او حسین شاہ سوار چلیا، اے تے جگرا حسین دا جان دائے، او کیویں امی دے بھرنو جندرے مار چلیا، او تیری ہمت نو سلام سائم دا جڑا چھڑ کے سغرا دی مار چلیا۔